فلیٹ دا ایہہ ٹورنامنٹ، لکھ روپیہ چیمپیئن جت کے آیا میرا سوہنا ویر۔ بہت سوہنی کھیڈ ہوئی پئی اے جی۔ چلو جی، میرا سوہنا ویر فیصل گجر صاحب، فیصل ندیم گجر صاحب نے 500 روپیہ مزید بھیجتا جی۔ بہت مہربانی جناب دا، بہت شکریہ جی۔ دسو ناں جی۔ چل وے گجرا وے، نام آیا، بہت شکریہ۔ چلو بئی آ جائے تے شاہدہ ڈھلوں، شاہدہ ڈھلوں آ، تینوں تاں لوکی کہندے لاگوں ویکھنا، ایڈا سوہنا منڈا کہندے بہت چراں بعد ویکھیا۔ اتوں کبڈی دا۔ اوئے ڈبے۔ کون آیا گبھرو؟ عامر مسیح سپ۔ او جی ایہہ سپ ایس ٹائم کبڈی والیاں دا محبوب ترین پلیئر بنیا پیا پنجاب دا۔ ایہہ سپ اڈاریاں ماردا۔ ایہہ پٹاری چ ویکھو کون ایہنوں جوگی بند کردا اج، پر سپ اوکھے ہی ہوندے آ کافی۔ سوہنا دور ناں اے عامر مسیح سپ۔ لکھ دی کمائی، 2012، 2013 دے وچ چنگا چنگا منیا گیا۔ راشد اسماعیل، پنڈ مالک پنجابی دا چھوٹا ویرا۔ راشد اسماعیل، کبڈی منڈل تحصیل سمندری، استاد باری گجر صاحب، کوچ پاکستان پنجاب پولیس۔ جی آیاں نوں جی، خوش آمدید، ویلکم، پسند آگلے۔ چلو جی۔ کروا دینے، کروا دینے۔ اوہ مہمان ہوندے پر کروا دینے۔ شیر میاں، اگے اگے لگا رہیا اکبر علی مکھڑ، مگر محمد ندیم فوجی پاکستان آرمی، اوہدے مگر شہرام ساجد بھٹے، سوئی گیس، مگر وسیم بنگا والا، مگر محمد نواز بھاٹی۔ سوہنا گبھرو جی، سوہنے سوہنے شیر اج میدان وچ نظر آ رہے نیں۔ کل وی تے مولوی آ، مولوی۔ بچیا، اللہ مہربانی کرے گا۔ اج رات نوں مولوی سب جا کے۔ شاباش، بڑا شیر نے مولوی۔ ادھر مولوی جہاد آیا جیہڑا کہ مولوی محمد زاہد، پنڈ 253 رے وچ، 57 رے وچ، کدی راشد ملنگ، کدے مطلوبہ۔ اج سوہنا میدان، بہار بنی ہوئی ہے جی۔ ایہنوں وڈا سورما پنجاب دا، جیہنے انڈیا تک دھماں مچائی۔ سوہنے ساڈے افسر آئے ہوئے نیں، سپورٹس افسر، ڈسٹرکٹ سپورٹس افسر چوہدری محمد طارق صاحب اور تحصیل سپورٹس افسر صاحبہ محترمہ ساجدہ لطیف صاحبہ۔ جی آیاں نوں جی، خوش آمدید، ویلکم جی۔ سپورٹس تحصیل سمندری کہندا تیرے واسطے میں ٹی شرٹ لے کے آیا، میں کمنٹیٹر نوں وی دے کے جانی ہے۔ بہت مہربانی جی بھائی شیرے دی۔ اک واری ذرا چل بئی ویر شہباز نے سوہنا کلب بنایا ہویا جی۔ ایہہ کلب دے واسطے میں کئی تاڑیاں مرواؤنیاں، تہانوں دساں گا تے۔ اٹھ ٹورنامنٹ 15 جتے نیں، اک نہیں منڈا۔ میدانے ذرا کم کریے سٹارٹ۔ لو جی فٹافٹ میدانے آ جاؤ۔ بہت مہربانی متراں دی، ذرا میدان چ آؤ، رونق لائیے ذرا، کبڈی ویکھیے، کبڈی ویکھن واسطے آئے ہوئے آں۔ درشک ویراں دا ہڑھ آیا ہویا ایس ٹائم میدان دے وچ۔ میدان سوہنا سجیا ہویا جی، سوہنے مہمان بیٹھے ہوئے نیں۔ رانا میرے محترم، میرے سوہنے ویر جناب علی شیر فرائی صاحب، ایہناں دیاں محبتاں، ایہناں دے نال بیٹھے ہوئے ویر فیصل ندیم گجر صاحب، بورڈ آف ریونیو سمندری، جناب دا بہت شکریہ۔ محترم جاوید اقبال صاحب، رانا محمد جاوید صاحب، ایکسپریس ٹیلی ویژن، ایکسپریس نیوز، پاکستان ٹیلی ویژن، تحصیل۔ بابے اج کبڈی ویکھن واسطے آئے ہوئے نیں، کہندے عمر ہوئی 10 تے کھان دا پے گیا چس، عمر ہوئی 20۔ ناواں دے نوجوان، کدی محمد خان ورگے شیر، کدی اکبر شہزاد کھوکھر ورگے، کدی وقاص گجر، تے اک ہور ناں لواں تے بہت وڈا کبڈی دا ناں، 176 گاہ تے پورے گجراں دی دھرتی، محمد سجاد گجر، جیہنے دنیا کبڈی تے راج کیتا، دنیا کبڈی دا بہت وڈا جاپھی منیا گیا۔ کینیڈا، انگلینڈ اور انڈیا دے وچ جا کے جیہنے دھماں پوائیاں، ایہناں میداناں چ کھیڈ کے گیا۔ اج پوری دنیا دا سپر سٹار بنیا ہویا جی محمد سجاد گجر، انشاءاللہ ورلڈ کپ واسطے وی کوالیفائی ہو گیا۔ اور جنرل سیکرٹری فیصل آباد کبڈی فیڈریشن۔ لو جی، ایس ٹائم کوڈی دے نال تقریر آ پنجابیاں دی، کہندے پنجابیاں دے خون چ کوڈی آ۔ لو جی، ٹیم آ گئی اک تے۔ شیر نکلن لگے باہر۔ لو بھئی نوجوانو، میدان چ کوئی اپنی روایت نوں جیہڑا برقرار رکھدے ہوئے، تہاڈی مہربانی بھائی ندیم صاحب، افتخار پہلوان صاحب، منظور شاکر صاحب۔ فیر پٹا بھرنے میں لا دیاں گا۔ پنڈ سجاداں دے نال میرا واسطہ اے، ایہدے ناں دے ڈنکے وجا دیاں گا۔ جیہڑا پہلی کوڈی تے تاڑیاں نہ مارے۔ چل وی جٹا، اگلی کبڈی پاؤن واسطے پنجاب دی تیز گڈی گئی آ۔ اگلی کبڈی شالا ڈھلوں، پنڈ شیر چک کمالپور پائی ہوئی کبڈی آ۔ سوہنا لشکواں پنڈ آ وا، کہندا سرستا پوناں دا کدی نہیں بدل ہوندا۔ کجھیاں وچ سمندر نہیں پائے جاندے، سورج کدی نہیں مٹھی چ پھڑ ہوندا، تارے کدے نہیں امبروں لاہے جاندے، تے سچیاں دلاں چوں کڈھنے بہت اوکھے، ویری کدی نہیں دلیں چڑھائے جاندے۔ ویری ٹچ مایا، بھاجی نوں ٹچ لگ گیا۔ کبڈی کون پائے گا؟ بھٹو ہو گیا۔ لو کامران مجاہد صاحب میرے ویر ہوری تشریف لے کے آ جان گے سٹیج دی بن کے رونق۔ بھٹو دی پائی ہوئی کبڈی آ، نال شہرام ساجد، لگا گاؤنا نال راشد ملنگ۔ ورلڈ کپ دا شیر اے ملنگ آ، جیہنوں انڈیا والیاں گانا نہیں بنایا ملنگ ملنگ۔ ناں اے محمد بلال، سوہنا شیر بنیا ہویا پنجاب دا۔ چل وی بلال، اللہ پاک نے تیری ہے لج رکھی، تیرا ناں ہے اچیاں نمبراں تے۔ محمد بلال ڈھلوں، پنڈ سجاداں، 51 جی بے سرگودھا روڈ، فیصل آباد دی دھرتی آ۔ اگلے بنے چار نوجوان کھلوتے ہوئے نیں جی۔ گبھرو نکلیا باہر راشد ملک، پر پٹھے پیریں کہندا میری دوڑ اگے نہ وی بہتی آ۔ شابا وی شابا گبھرو دے۔ اک بنے 463 بامبے، اک بنے او یار، تہاڈی مہربانی یار۔ چل وی شہرام ساجد، بھٹو دی پائی ہوئی کبڈی آئی ایس ٹائم۔ کہندے اک وار کر گیا سی سانوں فقیر بھٹو، تے ناں دل دا دوسرا سی رکھیا جگیر بھٹو۔ گجر دے نال پنگا، تے گجر ہی تیرے اگلے بنے، پر نہیں بن رہیا کم۔ گجر وی بڑی وڈی قوم اے، کسے دے قابو نہیں ہوندے۔ ایہہ تے گانا گجراں تے جیہڑا نہ ہوئی گانا گجر مساں آرام آیا۔ کہندے اسیں میداناں دے شیر گجر آں۔ آیا کھیڈ میدان دے وچ کبڈی پاؤن واسطے کون آیا جی؟ پت جٹ دا، دھمالاں پاؤندا نچدا، ناں اے محمد خان۔ پنجاب پولیس ویکھیں محمد خان، تھانہ نہیں آ، کاؤڈی the ground ای۔ دھیان کریں، سوہنا سپاہی ویر آ جی۔ پاکستان پنجاب پولیس دا چھنڈا گیا کبڈی پاؤن واسطے۔ ٹچ ماریا، جاندا ای نچدا ٹپدا جیویں ہوندا اڑیل گھوڑا۔ جی۔ چل وی وسیم کنگاں والے دی پائی ہوئی کبڈی اے جی۔ کنگاں پنڈ جی، سمندری روڈ، فیصل آباد دی دھرتی آ۔ ایدھروں میرے سوہنے ویر جی۔ لو جی، بابا جی کہندے اعلان سارے بند، صرف پروہنے میرے سوہنے ویر بیٹھے ہوئے نیں۔ الحاج علی شیر وڑائچ صاحب، ایہناں دیاں بہت محبتاں جی۔ نال بیٹھا ہویا میرا سوہنا ویر جناب رانا جاوید اقبال صاحب، پی ٹی وی نیوز، فیصل آباد سمندری۔ چل وی کبڈی، بڑا پیار۔ کبڈی پاؤن واسطے کون آیا جی؟ شہرام ساجد، بھٹے دی پائی ہوئی کبڈی اے جی۔ تاڑیاں مار دیو، ہریانے کپ دا چیمپیئن آ۔ انڈیا دے وچ بہت سوہنی کھیڈ وکھائی۔ سوئی اوئے، جندا وڈا پے گیا روپڑیا۔ چلو وی، بہت مہربانی ہوئے گی۔ سادہ پانی دے گلاس سٹیج تے کوئی، کی حال اے جی؟ بہت مہربانی۔ اگلی کبڈی تے محمد خان، چل وی محمد خان، لگ جائے گا پتہ ہنے کی کردا ایتھے۔ کہندا شکرے جی آکھیا تے شیراں جیہی ٹور، سانبھیا نہیں جاندا ساتھوں ہک وچ زور۔ ویکھ لشکارا پیندا ڈولیاں تے پٹاں دا، کھیڈن کبڈی آیا ویکھو پت جٹاں دا۔ اج بھٹے دی پائی ہوئی کبڈی اے جی۔ کھیڈ میدان دے وچ سوہنا گبھرو نخرے دے نال کبڈی پاؤندا۔ ایہہ آ شیر پنجابی، اگوں وی نکلیا وڈا، کندھ نکل آئی وڈی، وڈا جندا سوار گجر، پنڈ نبا گابے سدیانہ بنگلہ۔ چل وی دوویں انٹرنیشنل بندے نیں۔ چل وی اک بنے پاکستان باہر دا، اک بنے سوئی گیس، پر سوئی گیس دے بل بہتے آؤندے نیں بندہ۔ چلو جی، کبڈی دے اپر کون اے ایس ٹائم جی؟ شادا ڈھلوں دی پائی ہوئی کبڈی اے جی۔ سوہنا بگے رنگ دا نوجوان آ، رنگ بہت چٹا جی، گورا نشو پنڈ آ اے گبھرو دا۔ پائی ہوئی کبڈی آ، ماجو دے نال پنگا بن گیا۔ محمد نواز ماجو پر پریس ماریا وا، نکل کے او گئی اے جی۔ جی ایہہ شاہ کودے ABC بھاویں 6 مہینے چ نہ آوے، کبڈی ایہناں دے خون دے نال رچی ہوئی آ۔ 8 دن گراؤنڈے جان، نویں دن پہلوان بن جاندے نیں۔ شابا وی جٹاں پتراں دی بہت ایس ٹائم راج ہویا پیا جی کبڈی دے اتے۔ ایس ٹائم کبڈی دے اتے چھائے پئے نیں جٹ اور میرے گجر ویر۔ چل وی شیرا چل، پائی ہوئی کبڈی اے جی محمد ندیم فوجی دی۔ سوہنا گبھرو آ، چنی جٹ دے نال پنگا جی۔ او چنی، پر کم نہیں بنیا، گڈی بہت تیز آ۔ اگلی کبڈی پاؤن واسطے کون جائے؟ احمد بلال، ایس ٹائم کینیڈا اور یو کے دا ٹور لا کے آیا نوجوان۔ بہت سوہنی کھیڈ وکھائی، اوتھے وی ریڈاں مار مار ایہنے سکھاں دیاں بوتیاں کھولتیاں سی جی۔ ایہہ گبھرو انٹرنیشنل کبڈی پلیئر بنیا ہویا جی۔ پنڈ سجاداں گاہ 51 جیم بے سجاداں، سرگودھا روڈ، فیصل آباد دی دھرتی آ۔ سوئی گیس دے نال جگ سنگتاں جوڑیاں ہوئیاں جی۔ محکمہ سوئی گیس دا وا، ایدھر وی سوئی گیس آ، اودھر وی سوئی گیس آ۔ لگ جائے گا پتہ کیہڑی سوئی گیس دا بل بہتا ہوندا۔ ایدھر سوئی گیس، بجکوٹ والی سوئی گیس پے گئی اے جی سرگودھے والی سوئی گیس نوں۔ چل وی ملک راشد، نہیں، ٹائم پورا ہو گیا۔ گھیرا کوئی گل نہیں، پوائنٹ پورا ہو گیا جی۔ بھائی شیرے دی بجی ہوئی وسل۔ ایدھروں پے گئی اے جی کبڈی، بھٹو دی پے گئی آ کبڈی۔ کہندے راہوں راہ نہ پئیے، بھاویں دور ہووے، تے پھٹیا ددھ نہ پیئے، بھاویں نور ہووے۔ تے چلو جی۔ چلو جی، اگلی کبڈی پاؤن واسطے کون؟ کہندے راہوں راہ نہ پئیے، بھاویں دور ہووے۔ تے محبتاں جی بڑا پیار، حاجی الحاج شیر علی وڑائچ صاحب، پاکستان تحریک انصاف تحصیل سمندری۔ چل بھئی کبڈی تے کون آ اس ٹائم جی؟ شہرام ساجد بھٹو دی پائی ہوئی کبڈی اے جی۔ سوہنا گبھرو آ، اگے مطلوبے ورگیاں وڈیاں کندھاں جی۔ اسرار گجر دے نال پنگا۔ اوئے چرخا چل پیا، کی ہو گیا؟ اوئے آہ کی لوماں چل پئیاں۔ واہ بھئی واہ، بڑا کم بنیا ہویا جی۔ اسرار گجر، اک بنے بھٹو، اک بنے گجر، اک بنے اگے وی کہہ لکی دا گانا لا کے دا پنگا لایا جی۔ نہیں کر لو ساڈے چیف میچ ریفری کھلوتے ہوئے نیں وچ عبدالحفیظ گجر صاحب، انٹرنیشنل میچ ریفری، سوہنا ویر آ جی اس میچ نوں۔ چلو جی، بھائی فیصل ندیم صاحب دی طرفوں وی جی، ہن جاپھیاں نوں وی انعام ملن لگے نیں، شروع ہون لگا کم جی۔ بھائی فیصل ندیم گجر صاحب کہندے جیہڑا جاپھی نوں چنگا لگا، 200 روپیہ۔ استاد باری گجر صاحب، میرے محترم پریزیڈنٹ کبڈی فیڈریشن تحصیل سمندری، وقاص گجر، شہزاد ڈوگر دے استاد نیں۔ ایدھر کی بن گیا؟ نمبر جاپھی دا جی، ایہہ جی۔ بڑا گبھرو آ ملنگ کہندے آ، راشد ملنگ، پنڈ 85ک مانپور، ماسٹر اسماعیل صاحب دا شندا پتر، اپنے بھراواں چ پنجویں نمبر تے آ جی۔ سوہنا گبھرو آ، عامر اسماعیل دا چھوٹا ویر آ۔ ایدھر بہن لگ گیا، اوہ ماجو نے ڈھاہ لیا بندہ۔ کیہنوں ڈھایا ماجو نے؟ لگ گیا پر سپ گیا جی، پر سپ دی اج واہ ہی چلن دی۔ ڈھلوں، محمد بلال ڈھلوں، وسیم کنگاں والا، چل بھئی پتلا پتنگ جیہا، اکمل شہزاد ڈوگر ورگی دیہہ آ گبھرو دی۔ ایدھر سٹیج تے بیٹھے ہوئے نیں اکمل شہزاد ڈوگر دے استاد محترم استاد باری گجر صاحب گدڑ پنڈی، جناب نوں جی آیاں نوں، پنجاب پولیس دے وی کوچ نیں جی۔ چل بھئی وسیم کنگاں والا، فیر پنگا پے گیا وڈے خطرے دے نال۔ چل بھئی وڈا پھاٹک اگے کھلو گیا تیرے، پر نہیں، کنگاں والی گڈی ماڑی نہیں ہے۔ پنڈ شیر چک روہڑی کمال پور فیصل آباد دی دھرتی آ، سوئی گیس دے نال واسطہ جی۔ سوہنا گبھرو اس ٹائم کبڈی پاؤن ڈیا جی، ریڈ ماری ہوئی آ۔ حملہ کیتا ہویا جی، لگ جائے گا پتہ ہُنیں۔ ٹھونگا ماریا ٹلی وانگ کھڑکن، گھڑے جیہڑے استاداں دے گھڑے ہوئے نیں۔ اسیں کسے جماعتوں نہیں فیل ہوندے، جوڑا نال جنہاں قاعدے پڑھے ہوئے نیں، جوڑا نال جنہاں قاعدے پڑھے ہوئے نیں۔ چلو بھئی، کی بن گیا؟ چلو، اور ٹاکا تے واجے والے جی بغیر ساز نہیں۔ شاباش جی، شاباش۔ چل بھئی کبڈی پا، عامر مسیح سپ کہندے بھاویں لکھ دلیلاں وجن میں نہیں مندا، ہووے سپ تے ہووے سجن میں نہیں مندا۔ کر لیا مولوی جاہد نے سپ دوہرا، دوہرا کر لیا سپ نوں، پٹالی چ پاؤن دی پوری کوشش کرن ڈیا مولوی جاہد۔ کی اوہ مولوی کہندا دیسی گھیو دے حلوے کھادے آ میں مسیت والا مولوی نہیں۔ پر چل مولوی صاحب سوہنا لگا، کہندا کھادا پیتا موجاں مانیاں۔ مولوی ورگا کون؟ مولوی زاہد دا 500 روپیہ انعام جی۔ بھائی صاحب، بھائی ڈونیشن میرے کول۔ 500 روپیہ حاجی شیر علی صاحب کولوں مولوی زاہد دا۔ کوئی گل نہیں بھائی مولوی زاہد صاحب، ایماندار کمنٹیٹر نیں، گھبراؤ نہ۔ چل بھئی کبڈی پئی ہوئی آ، اسرار گجر دے نال پنگا وسیم کنگاں والا۔ ایہہ آ سانبھی بیٹھا جگ دا پیار ایہنوں کہندے نیں۔ چاہن والے ڈھلوں پتر آیا، جٹ پت آیا اک واری۔ کہندے جٹ چ جہاز جنا زور مترو، جت کے نہیں جاندا ایتھوں ہور مترو۔ سب بیلیاں نوں گلاں سمجھا رکھیاں، وے میں تیرے تے شادیا، وے میں تیرے تے بلال شرطاں نیں لا رکھیاں۔ چل بھئی جٹا، اگے محمد نواز باجو نے کڈھیاں اپنیاں باہواں شِکرے ورگیاں باہر، پر نہیں بنیا کم، نمبر ڈھلوں دا۔ چل بھئی، چل بھئی کبڈی پائی ہوئی محمد ندیم فوجی دی، پاکستان آرمی دا شندا فوجی آ۔ اگلے بنے ٹکر کیتا ہوئی آ، راشد ملنگ دے نال پنگا، پر گڈی بہتی تیز آ جی ایہہ شیر دے۔ اگلی بجلی آ جیہڑی کسے GPS چ ہُنیں کیچ ہو جائے گی، لگ جائے گا پتہ، پر اج وی پاکستان چ کتھوں آؤندی آ۔ محمد اکبر بجلی، پنڈ 469ک، تحصیل سمندری۔ چل بھئی اکبر بجلی دی پائی ہوئی کبڈی اے جی۔ ایہہ بجلی گئی ریڈ مارن واسطے، بہت مہنگی ہوئی پئی اج کل۔ ٹکر لگے گی، کیہدے نال ہویا ٹچ؟ چل بھئی مان دے نال پنگا بن گیا، مان ڈوگر، ایدھر بجلی، کرنٹ پورے نمبر دے۔ چل بھئی شہرام ساجد بھٹو، پتھراں چوں موتی رولدا، توں جد وی بولی بولدا، کہنا توں میرے دیس دا، جھومر توں کھیڈ ایس دا، پنجابیاں دا مان اے، توں کھیڈدا۔ سلطان اے۔ ٹکر ہو گئی اے جی اسرار گجر دے نال، ٹبیاں کیتا ہویا جی۔ پتا نئیں کی بن گیا، کی ہو گیا، گال بن گئی اے کوئی۔ ڈھول والیا باہر آئیں میرے ویر، آؤ، ماما مجاہد صاحب آئے، اوہناں نوں لے کے۔ ڈھول والا ویر باہر آ جا۔ پنڈ شیر چک، کمال پور روہڑی۔ چل پئی بدن ویکھو نوجوان دا، لشکدا پنڈا، تڑکدا پنڈا جی۔ محنتاں کیتیاں ہوئیاں جی، کمائیاں کیتیاں ہوئیاں۔ اگلے بنے چار نوجوان شہباز بندیشے دیاں چار کندھاں۔ اگلے بنے آ جی مولوی محمد زاہد پنگے وچ کھلوتا ہویا۔ ماجو 2 نمبر تے زاہد دے نال پنگا، مولوی نوں ہتھ لا لیا۔ مولوی تے ڈھلوں، ڈھلوں تے مولوی، گڈی بہت تیز آ، پر ڈھلوں پر گڈی تے لنگھ گئی سمندری والا چونک وی۔ پتا کہ تیری کری جاواں۔ ڈھول والیا سٹیج تے آ جا۔ چل وی کبڈی پاؤن واسطے وسیم کنگاں والا۔ وسیم دی پائی ہوئی کبڈی اے جی، ایس ٹائم کھیڈ میدان دا ہیرا بنیا ہویا۔ اودھروں میں ویہندا پیا محمد خان وی اپنے آپ نوں وارم اپ کرن ڈیا۔ ورلڈ کبڈی لیگ دے وچ سوہنی کھیڈ وکھاؤن والا 387 گاہبے والا محمد خان۔ چل وی وسیم کنگاں والا۔ لگ جاؤ، کرسی تے بہہ جاؤ بھائی مانیا، بھا ایہناں نوں بھائی افتخار۔ او بھائی وجیہ صاحب، بندے تہاڈے پروہنے اوکھے ہون ڈئے ایدھر۔ چل وی وسیم کنگاں والا، نال محمد عمران گجر۔ کوئی گل نئیں، کوئی گل نئیں۔ کہندے بہتی تیز ہوا نئیں چنگی تے حسن دے نال ادا نئیں چنگی۔ چم کے زہر چڑھا دیندے نیں، سپاں نال وفا نئیں چنگی، سپاں نال وفا نئیں چنگی۔ سپ سپ ہوئی پئی آ، کیہڑا جوگی ایہنوں قید کردا وا؟ اپنیاں بیناں کڈھ کے چار جوگی اگلے بنے کھلوتے ہوئے نیں۔ جوگی نکلیا باہر راشد ملک، کہندا میں تگڑا جوگی آں۔ راشد ملک۔ لو جی، کیچ کیتا ہویا سپ نوں، دھیان کریں، چم کے زہر چڑھا دیندے نیں۔ ڈھول والیا کتھے، آ گئے وی ڈھول۔ چل پئی سپ دا، کوئی گل نئیں۔ چل پئی محمد ندیم فوجی اگلی کبڈی پاؤن واسطے جی۔ بالکل نوجوان میدان دے وچ تیار بر تیار گیا ہویا جی۔ چل پئی نوجوانا، ناں اے محمد ندیم فوجی۔ چل پئی فوجیا، نکلیا نال مطلوب احمد، کہندا ناں میرا مطلوب تے پنڈ میرا کھکھراواں، میں وانگ چمور دے پھڑ دا، میں جنوں وی ہتھ پاواں، میں سختی ویکھ میدان دی۔ پایا میدان دے وچ پنڈ شیر چک، کمال پور روہڑی، سرگودھا روڈ، فیصل آباد دی دھرتی آ۔ اگلے بنے چار نوجوان کھلوتے ہوئے ایس ٹائم دی بالکل تیاریاں کیتیاں ہوئیاں۔ گبھرو وی سوہنے سوچ سوچ کے تے پوچھ پوچھ کے پیر دھرن ڈیا ہنی۔ لگ جائے گا پتا میدان دے وچ کنا لیندا پنگا۔ 2 نمبر دے بندے نے چھیڑ لیا، کہندے 2 نمبر دا بندہ وی نئیں او چنگا تے دھندا وی نئیں او چنگا۔ چل وی محمد نواز ماجو دے نال پنگا بنیا ہویا، پر ڈھلوں پنڈے تے مکھی نئیں بہن دین ڈیا۔ ہن واسطے چلو جی، محمد ندیم فوجی، پاکستان آرمی دا شیندا فوجی گیا کبڈی مارن واسطے۔ تہانوں سونہہ لگے، کوئی بندہ تاڑیاں نہ مارے، جو مرضی ہوئے۔ اوہ کہندے اگے بڑیاں مار دیا۔ کوئی گل نئیں، گریٹ آئے، کوئی گل نئیں، اگے بندے دے مار دیا۔ نمبر کھبی تے فوجی۔ اک واری فیر محمد خان، پنجاب پولیس دے نال واسطہ اے، پنڈ 387 گاہبے، تحصیل سمندری دا شیر اے۔ ورلڈ کبڈی لیگ دے وچ وی سوہنی کھیڈ وکھا رہیا اے۔ ناں اے محمد خان۔ چل پئی محمد خان، پائی ہوئی کبڈی اے جی، کردا پیا اے کنے کمال محمد خان۔ چل پئی مولوی جہاز دے نال پنگا۔ ایہہ اوہ مولوی نئیں، مولوی کہندے فیر وی درس دا تے میدان دا فرق تے ہے۔ کہ مزاحت پنجاب دا ہیرا بنیا ہویا ایس ٹائم۔ چل پئی کبڈی پاؤن واسطے وسیم کنگاں والا، وسیم کنگاں والا چڑھدی کلا دا گبھرو آ جی، عمر 18 سال آ، 8ویں جماعت چ پڑھدا وا۔ مطلوب دے نال پنگا بن گیا، کھکھراواں والے وڈے شیر نوں چھیڑ لیا جی، وڈے کھکھر چ ہتھ پر کبڈی نئیں تیز دی پائی ہوئی کبڈی اے ایس ٹائم کھیڈ میدان دے وچ۔ سوہنا گبھرو آ جی، کہندے کردا پیا اے کنے کمال ڈھلوں، گبھرو بنیا اے اج بے مثال ڈھلوں، مان بن کے اج پنجاں پانیاں دا، وچ پنڈ دے پاؤندا دھمال ڈھلوں۔ چل وی ڈھلوا چل، لگ جائے گا پتا ٹکر ہو گئی آ کیہدے نال۔ مان ڈوگر دے نال پنگا وا، دھول ماری ہوئی آ، دھول مار کے سٹیا پراں نمبر ڈھلوں دا جی۔ ڈھلوں ساڈے ایڈووکیٹ صاحب تشریف لے کے آ رہے نیں، بہت شکریہ جی۔ راہ پراں کر دے سکوٹراں توں۔ چل وی کبڈی دی کون اے ایس ٹائم؟ شہرام ساجد بھٹو دی پائی ہوئی کبڈی اے جی۔ اگے چار بن کھلوتے ہوئے نیں۔ محمد لقمان چنی جٹ وی گیا، دو تن پے گئے نیں۔ کہندے آ سوہرا ایہہ پیکا نئیں، کلے کلے آؤ سارے ٹبر دا ٹھیکا۔ تے سارے پے جاندے آ، اوہنوں شہر لگے دا۔ شاباش۔ لے جی، میرے سوہنے ویر تشریف لے کے آ رہے، جناب راؤ کامران مجاہد ایڈووکیٹ صاحب، ایہناں دے آؤن تے میرے ویر مرزا وڑائچ صاحب نے 200 روپیہ بطور اناؤنسر بھیجیا، بہت شکریہ جی۔ شاباش اکبر بجلی دی پائی ہوئی کبڈی اے جی۔ ویکھو بجلی کیویں چمکارے ماردی آ۔ ایس بجلی دے بل ایدھر وی دو ای پے گئے نیں، کہندے کوئی گل نئیں۔ نمبر کیہدا اے؟ ریشہ کلب 257 رے سمندری روڈ فیصل آباد۔ چل وی دیمیا فوجیا، پا ہاں کبڈی ذرا، لگ جائے گا پتا تیرا ہنے ای۔ محمد ندیم فوجی کہندا میں الف نوں الف ای آکھدا ہاں، نالے میم نوں ہاں میں میم کہندا۔ کر کے محنتاں آیا میدان اندر، مینوں ڈکنا اے کنے ندیم کہندا، مینوں ڈکنا اے کنے ندیم کہندا۔ ناں اے محمد ندیم، پنڈ 257 رے چھوٹا جہان۔ ہیلو، چل وی کھڑکدے ڈولیاں چ پیندیاں نیں چھلیاں، جٹ دیاں ریڈاں لیکھو جاندیاں نئیں جھلیاں۔ سوہنی پاؤندا پنڈ وچ ریڈ مترا، وے توں کوڈی پاؤندے گبھرو نوں ویکھ مترا۔ ناں اے محمد بلال جٹ۔ ٹکر ہوئی آ کیہدے نال؟ حافظ دے نال پنگا۔ حافظ نے سارے ہی دم کیتے ہوئے نیں اج جی۔ مولوی جاہد اگے کڈھیاں اپنیاں گاڈر ورگیاں باہواں، پنگا بن گیا ڈھلوں دے نال۔ گڈی بہتی تیز آ پر نہیں قابو آؤن ڈیا ڈھلوں۔ چلو بھئی میرے سوہنے ویر راؤ کامران مجاہد صاحب ایڈووکیٹ، پاکستان بین المذاہب امن کونسل، جناب دیاں بہت محبتاں جی، تشریف لے کے آئے، بہت شکریہ۔ بھلوانو بنا دیو بابا جی، بابا جی دو تشریف، بابا جی۔ چل بھئی۔ اوہ جی اک شناختی کارڈ آ میرے ویر محسن جاوید 173 بابے سنیاری، جتھے وی کتے ہے وا آ کے تے اپنا نا شناختی کارڈ میرے کول لے لے۔ ایدھروں کبڈی پائی ہوئی شہرام ساجد بھٹو دی، نال لگا چنی جٹ، پر کم نہیں بنیا، گڈی بہت تیز آ۔ کہندے راہوں گراں نہ پئیے، بھاویں دور ہووے، تے پھٹیاں نوں برا نہ کہیے، بھاویں اوہناں دا قصور ہووے، تے بھیڑی رن نہ کریے، بھاویں جنت دی حور ہووے، بھیڑی رن نہ کریے۔ چل بھئی۔ درشک وی ٹائم نال پہنچ جان اوتھے تے ٹیماں وی ٹائمو ٹائم پہنچ جان۔ 15، 16، 17، 464 قافلے تحصیل سمندری۔ چل بھئی، اک واری فوجی دی پائی ہوئی کبڈی ہے جی۔ ایہہ ہے شیر پنجابی، جھومدا پیلاں پاؤندا جیویں مست شرابی۔ پر ٹکر ہو گئی عمران گجر دے نال، سجاد گجر دے نکے ویر دے نال۔ ماسٹر اکبر صاحب دے سب توں چھوٹا پتر، بہت وڈی کندھ ہے جی۔ کوئی گل نہیں، شیرا نوجوان، نکی عمر آ، تجربے بہت نیں۔ چل بھئی، اگلی کبڈی پاؤن واسطے کون آیا جی؟ ڈھلوں اک واری فیر، ناں اے محمد بلال۔ ایس گبھرو دیاں ہوندیاں گھر گھر گلاں، وچ میدان دے کوڈی کھیڈے جیویں ساگر دیاں چھلاں۔ تے ایہنوں ڈکن بارے جاپھی بہہ کے سوچن، پر سورج دے کنج پردا پاواں، ہواواں نوں کنج ٹھلاں۔ ایہہ ہے شیر پنجابی، اس گبھرو دیاں ہوندیاں گھر گھر گلاں۔ چل بھئی، کبڈی پائی ہوئی ہے جی ایس ٹائم کھیڈ میدان دے وچ، سوہنی رونق بنی ہوئی آ۔ ٹکر کیتا وا راشد ملک دے نال پنگا وا، کہندا محکمہ میرا وی سوئی گیس ای آ، کوئی گل نہیں، پر تیرے دل لگدا آ۔ جوڑ لیا، چولا کھچن دی کوشش آ، پر نمبر ڈھلوں دا۔ گلاس چاہیدا، بہت مہربانی۔ اک ساڈا پانی دا گلاس چاہیدا میرا قائم۔ چل بھئی، وسیم کنگاں والا، پنڈ جہانگیر چھوٹا، بندیشہ کلب دے نال جوڑیاں ہوئیاں سنگتاں۔ 18 سال عمر آ، نوویں چ پڑھدا وا، ملنگ نکلیا باہر۔ بہت مہربانی جی۔ چل بھئی، کبڈی تے کون آ جی؟ محمد خان گیا گبھرو، پنجاب دا سوہنا شیر آ جی۔ چل بھئی، لگ جائے گا پتہ، ایہہ انکھی پت پنجاب دا، تاں ایہہ دھرتی دا مان۔ ایہہ شملہ پتر پٹھی پائی ہوئی آ، اللہ کسے نوں پٹھی نہ پاوے۔ کنے پائی آ پٹھی پٹھی؟ محمد خان نوں جوڑیا ہویا ایس ٹائم جی، لگ جائے گا پتہ موہن ڈوگرا، کون لگا نال ایہدے جی؟ ہن ہجے تک نہیں پتہ لگن ڈیا، دور کھلوتا ہویا جی۔ جی اوہ کون بنیا ہویا؟ ٹائم we تھوڑا، گھڑی دیاں سوئیاں ٹک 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 ٹک۔ نمبر کیہدا اے؟ نمبر موہن ڈوگر دا۔ چل بھئی، شہرام ساجد بھٹو کبڈی پاؤن واسطے آیا۔ کہندے ہیرا ایں انمولا توں تے تیرا مل نہ کوئی، تیری خوشبو ورگا میں تے تکیا پھل نہ کوئی۔ جی ایہہ شہرام ساجد بھٹو ملنگ نوں چھیڑ لیا، نہیں بندا کم، بہت چھوٹا ہی کم۔ چار یو پی ایس کھلوتے ہوئے نیں، کون کیچ کرے گا اس بجلی نوں؟ پر بجلی کتھے قابو ہوندی آ، ایہدے تے بجلی ہوندی آپ نہیں آؤندی۔ مہینے والے دا بل آ جاندا 8100 روپیہ، کدی 8300 روپیہ۔ چل بھئی، اک بلب تے اک پکھا، بل 8300 روپیہ۔ اکبر بجلی، چل بھئی کبڈی بھاجو دے نال پنگا، لک دوالے باہواں تے اوکھیاں ہو گئیاں راہواں۔ کی ہو گیا تینوں؟ کال کر دیا، کچھو کر لیا، انج ہی کچھو کر دیا خسرے دا حال ہن۔ انج ہی کر دیا نا جی۔ ایہہ سوہنا کم بنیا ہویا جی۔ بھائی خالد اعجاز صاحب، اج وسیم کنگاں والا، چل بھئی وسیم کنگاں والا، کہندا ایویں نہیں گراؤنڈاں وچ ناں بولدے، کیتیاں نیں محنتاں ایہہ تاں بولدے، ایویں نہیں گراؤنڈاں وچ ناں بولدے، کیتیاں نیں محنتاں ایہہ تاں بولدے۔ وسیم کنگاں والا، اگے مطلوب احمد ورگیاں وڈیاں کندھاں، چنی جٹ دے نال پنگا۔ کی ایہہ چنی چھڈی نہ ہن پنڈ دی جدا مسئلہ ای۔ کی ایہہ چنی جٹ، جٹ نے ڈھاہ لیا۔ کہندے ویکھو پت شیر جٹ لگا جی ایس نال، بہت سوہنا جاپھی ہے جی۔ جٹ پھڑدا قینچی کدی ماردا اے، کدی جاندا اے ساہی پریشان جاپھی۔ چنی لقمان ناں ہے دلیر اس گبھرو دا، پنڈ دریڑ دا، دلیر اس گبھرو دا، پنڈ دریڑ دا ہے طوفان جاپھی۔ چل بھئی شادیا ڈھلوا۔ لو جی چنی جٹ تیرا 200 روپیہ۔ چنی تیرا 200 آیا بھئی، تیرا بہت شکریہ۔ آ تیرے میرے کول تیری امانت آ گئی ہے۔ بھائی مرزا وڑائچ صاحب دی طرفوں، حاجی شیر علی وڑائچ صاحب دی طرفوں۔ آف PTI دے نال بہت وڈا ٹورنامنٹ ہو رہیا۔ ویر میرا بڑا بے چین، میرا لال لال کری اے۔ بہت مہربانی جی۔ 464 پا کے تحصیل سمندری دے بھٹو دی پائی ہوئی کبڈی اے جی۔ چل وی بھٹو چل، لگ جائے گا پتا تیرا ہنے کی کردا۔ کہندا ایہناں وچ کنا کو حوصلہ اے۔ ہن میں زور طوفاناں دا ویکھ لینا۔ پتھر ہک تے دھر کے نکل آیا، پتھر دل چٹاناں دا۔ 40,000 روپیہ تے دوجا انعام 20,000 روپیہ۔ چلو وی اوہ کی بن گیا، چرخا چل پیا جی، چرخا چل پیا۔ بلے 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 بلے، پر ڈھلوں کتھوں گا دیندا ای۔ ایہدیاں توں سیڑھیاں نہیں ویکھیاں، ٹی وی دے میچ نہیں لگدا ایہدے ویکھے جی ایہہ ڈھلوں۔ اگلی کبڈی پاؤن واسطے اک واری فیر وسیم کنگاں والا جی، پائی ہوئی کبڈی اے وسیم کنگاں والے دی۔ سوہنا گبھرو اے جی، کڑیاں دی جوانی اے نوجوان دی، بہت سوہنا شیر اے، ناں اے محمد وسیم، پنڈ کنگاں، چل پئی سمندری روڈ فیصل آباد دی دھرتی آ۔ لگ جائے گا پتا ہن پنگا کیہدے نال لیندا اے۔ تر پیا کہندا نکلیا باہر، اور راہ دے وی اگوں کون آیا جی، نکلیا باہر۔ چل پئی شیر دی گھومرا جی، پر نہیں، کنگاں والی گڈی بہت تیز اے۔ محمد عمران نوں ڈھائی نہیں دتی ایہنے۔ راؤ مشکور علی صاحب، کبڈی پریزیڈنٹ تحصیل کارنے والا، میرے محترم ویر راؤ مشکور علی صاحب، جناب دیاں بہت محبتاں جی، بہت شکریہ تشریف لے کے آئے۔ پریزیڈنٹ کبڈی فیڈریشن کارنے والا۔ چل وی محمد خان سپاہی گیا ریڈ مارن واسطے، چل وی ڈھول سپاہیا۔ جاندے کہندے کالی تتری کمادے نکلی، اڈدی نوں باز پے گیا، اڈدی نوں باز پے گیا، اڈدی نوں باز پے گیا۔ ڈھاہ لیا ماجو نے، وڈے ساہ نوں ڈھایا ہویا ایس ٹائم جی۔ بہت سوہنا نظام بنیا ہویا جی۔ اوہ ماجو کہندے نک دوالے باہواں تے اوکھیاں ہو گئیاں راہواں، جوڑاں ہی کھچ لئی پھڑ کے۔ بھائی فیصل ندیم گجر صاحب دی طرفوں مینوں لگدا انعام آ گیا، تر پیا مینوں لگدا انعام ادھروں۔ لو جی، جاپھی دا 200 روپیہ بھائی بدیش صاحب میرے کول آ گیا ہور۔ تہاڈا ہو گیا 700 روپیہ، 500 اگے، 200 ہن ماجو دا آیا۔ لو جی، بابا جی کہندے آ ٹیم نوں انعام داں گے، جتی نوں پنجی۔ بابا جی دلشاد صاحب تے میرے ویر سوہنے الحاج علی شیر وڑائچ صاحب دی طرفوں جتی ٹیم نوں 25,000 تے دووے نمبر والی آؤن والی ٹیم نوں 15,000 روپیہ انعام دتا جائے گا جی۔ شابا وی حاجی بابا جی دلشاد صاحب ورگے لوک ہیگے نیں کبڈی دے پروموٹر، تے اج کبڈی اچی ہوئی پئی آ۔ ایہناں لوکاں دیاں محبتاں کہ نوجواناں دے نال تعاون کردے نیں کہ اج کبڈی دا نام اچا کر چھڈیا جناب علی شیر وڑائچ صاحب، محترم فیصل علی گجر صاحب، جناب رانا محمد جاوید دے ویر آئے نیں، رانا عمران صاحب، کبڈی فیڈریشن ڈسٹرکٹ فیصل آباد۔ ہاں جی، بابا فیصل وڑائچ صاحب، بہت سوہنا ویر اے جی۔ کوئی گل نہیں، بچیاں میرا کھیڈ اے جی۔ میرے ویر محمد افضل گھوڑا صاحب، ایدھر کی ہو گیا ویکھ لو، بلے بلے بلے، ایتھے، ایتھے رکھ جی، ایہہ اسرار گجر، ایتھے اسرار گجر۔ فادی شاہ آیا 63 والا، چل وی فادی شاہ، پیر دی پائی ہوئی کبڈی اے جی ایس ٹائم۔ اودھروں پیر نکلیا علی نوں یاد کردا ہویا، کہندا علی گیا دلیر تے دسو، رب دا دوجا شیر تے دسو، ساری دنیا زیر ہے کیتی، کسے توں ہویا زیر تے دسو، ساری دنیا زیر ہے کیتی، کسے توں ہویا شیر تے دسو۔ فادی اک نوجوان نکلیا جی، نکی جیہی عمر آ، پنڈ 257 ریوے چھوٹا جہانگیر آ۔ اگلے بنے وڈیاں کندھاں چار کھلوتیاں ہوئیاں جی۔ بہت سوہنا جیہا نظام بنیا ہویا۔ چنی جٹ دے نال پنگا، جٹ دا پت نکلیا باہر، کہندے چنی جٹ کھڑکا کے پٹ، کھٹے گا بٹ پر نہیں۔ 2-3 منٹ ہوندے اپنے جی، بہت سوہنا جیہا نظام، محمد خان ورگے شیر میدان چ نظر آ رہے نیں۔ اج میں ویکھیا دنیا دا مہنگا ہیرا مندوب احمد کھتراواں والا شیر وی پاکستان آرمی دا چھٹا نظر آیا۔ اج میں ویکھیا راشد ملنگ ورگیاں کندھاں، اج ویکھے اسرار گجر ورگے تے مہور اچیاں کرنا۔ سجاد گجر دا نکا ویر جیہڑا ورلڈ کپ واسطے انشاءاللہ تیاریاں کیتیاں ہوئیاں جی۔ پنڈ 176 گاہ تے پیلے گجراں، وسیم کنگاں والے دی پائی ہوئی کبڈی ہے جی، اک واری فیر جی وسیم کنگاں والیا۔ ادھروں دے اک بہت سوہنے ویر مشہور پہلوان، دکان دا ناں ہے جی، عنقریب افتتاح کر رہے آں، کہندے پہلواناں نوں دودھ دہیں فری ہوئے گا۔ سموسے، لہر بازار، سجد حاجی سپورٹس دے کول ڈاکٹر محمد سعید صاحب نے آئس کریم تے فروٹ چاٹ دی دکان پائی آ۔ کہندے سارے پہلوان آ جایا کرو، میں فری کھوایا کراں گا انشاءاللہ۔ تے کمنٹیٹر نوں نہیں، اسیں کریے، کہندے آنڈے کتے تے گڑ گڑ کتے۔ کوئی گل نہیں، حاجی محمد سعید صاحب دی دکان بہت سوہنی ہے جی۔ ایتھے جا کے تسیں دودھ، دہیں، آئس کریم تے فروٹ چاٹ لے سکدے ہو۔ کوئی گل نہیں جی، میں تہاڈا اپنا ویر، تہاڈا میزبان ریڈی ہے۔ بھا جی، دوویں ٹیماں اگے۔ کے آئے ہو، اوہناں نوں بابا جی دے کول تہانوں انعام دئیے۔ ٹھیک ہے۔